انسانیت دی حفاظت ہلاکت، انسانیت دی حفاظت مثبت، ہلاکت منفی۔ انسانیت ہلاکت دے وچ ہوندی ہے اور انسانیت حفاظت کدوں رہندی ہے کہ اور اے راز کتھے آ اور راز کتھے آ۔ انہوں رب وحدہ لا شریک مولا نے قرآن بیان فرمایا ہے، کسے مفتی دے اگے، کسے شیخ الحدیث دے اگے، کسے پیر دے اگے، کسے دانشور دے اگے، کسے سکالر دے اگے، کسے ماسٹر دے اگے، کسے پروفیسر دے اگے، جنہوں اپنے علم دا بڑا ناز ہوئے اچھی سنے گا کہ جتیاں چک کے نہ نشد مڑا۔ سمجھاواں سونیا سیاسی بے دینوں کافروں، یعنی سیاست کفر دی ہوئے، سیاست دین تو باہر ہوئے، اللہ رسول نہیں پابند نہ ہوئے، سمجھ انسانیت روے گی، ہلاک ہو جاوے گی۔ تے جے سیاست دین والی ہوئے، سیاست حکومت دین والی ہوئے، حکومت دین دی پابند ہوئے، ہر قدم وچ پہلا دین نو ویکھے، اس لئے انسانیت دی حفاظت ہو جاتی ہے۔ پہلا نبی سونے تو پہلا، نبی سونے تو پہلا سیاست کافر تھی، جنہ چیر جن علاقے میں سیاست کافر رہی، کفر رہی، سیاست کافر رہی، دین والے نہیں سن، بے دین سن، انسانیت روندی سی، ہلاکت انسانیت دی جگہ جگہ دے سی۔ پاک محمد کریم آئے، اللہ وحدہ لا شریک دا قرآن فرماؤں ہے، پہلے جڑے بادشاہ فرعون سن، نمرود ورگے سن، کافر سن، سیاست دے کافر سن، کوئی اللہ رسول دی پابندی حکومت نہیں سن کر دے، نہیں سن من دے ہی نہیں سن۔ اے ہو جائے ملونا دے واسطے اللہ تعالیٰ فرماؤں ہے، افکلما جاءکم رسول بما لا تهوى استكبرتم ففريقا كذبتم وفريقا تقتلون۔ سونا رب فرماتا ہے پچھلیاں نو سرکار تو پہلوں جڑے کافر گزرے سن، جڑے بادشاہ کافر لانتی بے دین ہوندے سن، اللہ تعالیٰ انہاں نو فرماوندا ہے افکلما جاءکم رسول، افکلما جاءکم رسول، اے اللہ دا قرآن میرے ہاتھ دے اور سجنوں اللہ دا قرآن ہے۔ افکلما جاءکم، اللہ نے فرمایا انہاں نو او کافر بادشاہ وہ جدوں بھی ساڈا کلما، جدوں بھی ایک بارہ نہیں، دو بارہ نہیں، 10 بارہ نہیں، پتہ نہیں کنے بارہ، کلما میں علم زیادہ ظاہر نہیں کرنا چاہتا، گل سمجھانا چاہتا۔ کلما جاءکم، جدوں بھی تواڈے کول کوئی رسول میرا آیا ہے، بما لا تهوى انفسکم، او دین لے کے آیا ہے، توجہ، او دین لے کے تواڈے نفس تے من جڑے نے پسند نہیں کرتے، او تواڈے نفس دی خواہش تے بدماشی دے خلاف ہے۔ اللہ فرماتا ہے او کافرو، او کافر بادشاہو، جدوں بھی میرا کوئی رسول تواڈے والا آیا ہے، ایک نہیں دو نہیں جننے بھی کھلے نے، جدوں بھی آیا ہے تے دین دا او حصہ جدوں بھی تواڈے سامنے کردا ہے نا، جڑا تواڈی بدماشی تے کمینگی دے خلاف ہے، تے کی کر دے جے فریقن کذبتم، رسولاں تے نبیاں وچوں کئیاں نو تسی چٹھلاندے ہو۔ ایویں ہی مولانا امجد صاحب فرما رہے نے چٹھلاندے ہو، فریقن نبیاں رسولاں نو آندے جے تساں من کڑا تے مسئلے بنا چھڈے نے مولویاں نے۔ یہ اللہ دا قرآن ہے، میں اپنی گل نہیں کر رہا، بول دے نہیں۔ فریقن کذبتم، اللہ فرماندا ہے کمینے ہو، او
وہ تسی ایڈے کمینے ہو. میرا دین دو طرح دا ہوندا ہے. ایک ہوندا ہے جڑا خواہش دے خلاف ہوندا ہے, بدماشی تے کمینگی دے خلاف ہوندا ہے, ظلم دے خلاف ہوندا ہے, بغیرتی دے خلاف ہوندا ہے, لوکاں دے حق مارن دے خلاف ہوندا ہے. جدو دین دا او حصہ آوندا ہے تے پھر آندے ہو مولویو نبیو رسولو جھوٹ بولدے ہو. فریقن کذبتم, تساں اپنے مسئلے کلے نے, رب دا دین ہے جدا نہیں, یہ تساں اپنے بڑائی پھردے جے. ویکھیا تھا مادیاں نو. فریقن توجہ. تے دوسرا گروہ جیڑا تواڈے اگے اڑ کے تے تانوں جھوٹا منہ دے اوتے ثابت کر لیندا ہے, اونوں تسی وڈ دیندے, تقتلون اونوں قتل کر دیندے جے, کہندے جے دہشت گرد یا فسادی. یہ اللہ دا قرآن. بولو اے بولو بولو بولو. چور دا جے کھرا نہ کڈے مڑ کھوجی کا گا. جے فرعون تے فرعون دی نسل دا کھوج نہ لاوے تے مڑ محمد دا قرآن کا دا. ہائے ہائے سبحان اللہ. بول دے نہیں. اللہ سونے نے فرمایا میرے نبی آؤ دین لے گئے, من مننے دے من لیندے جے, جیڑا تواڈے نفس دے خلاف ہوے اونوں آندے جے جھوٹ ہے, نبیاں نو مار چھڈدے جے, کدی دہشت گرد کدی فسادی. قسم ذات دی کر کے آنا جے قبضہ قدرت وچ میری جان ہے. اللہ دا قرآن دسدا ہے نبیاں نو فسادی تے دہشت گرد کہن والے پرانے کافر سن. نبیاں نو تے حق دا پیغام سنان والےاں نو فسادی تے دہشت گرد کنا آکھیا سی؟ بول دے نہیں. یہ قرآن خدا دا. پھر بہانہ لا کے الزام جھوٹا لا کے تے مار چھڈنا. یہ قرآن پہ دسدا ہے کہ سیاست وکری سی, دین وکرا. دین نبیاں کول, سیاست بادشاہاں کول ہوندی سی تے او لعنتی نبیاں نو ماردے سن. کیوں کہ سیاست انہاں دی ہوندی سی کافر, لا دین, بے دین. تاں او بدماش اللہ دے دین نو قبول نہیں سن کرتے. پتہ چلیا انسانیت دی ہلاکت اس وقت سی جس وقت سیاست دا رخ وکھرا سی, دین دا رخ وکھرا سی. نبی دین والے ہوندے سن, بادشاہ سیاست والے ہوندے سن. او چشتی ایک دلیل تے قرآن دی سنا دیتی ہوں. سیاست پہلوں وکھری تے دین وکھرا ہوندا سی. بدماشی دے خلاف جڑا دین ہونا, سیاست والے آکھنا مولوی کھلوندے کہ نہیں تسی ہر تھاں تے مسجد بنا لیندے جے مسئلے شروع کر دے تانوں پتہ نہیں یہ سیاست ہے. ایتھے ساری بغیرتی چلدی. یہ کون کہندے سن؟ نہیں یار اچھی بولو جے محمد پاک دے امتی بیٹھے جے. دوسرا سناواں. اللہ فرماتا ہے حضرت شعیب علیہ السلام دی قوم گھٹ تول دی سی, ڈنڈی مار دی سی, گھٹ تول دی سی, ڈنڈی مار دی سی, ملاوٹ کر دی سی, مال دے اندر گڑبڑ کر دے سن, لوکاں دے حق مار دے سن, غلط چیزاں دے دے سن. اللہ وحدہ لا شریک مولا نے انہاں وال حضرت شعیب علیہ السلام نو بھیجیا. حضرت شعیب گئے, آپ نے فرمایا وَلَا تَبْخَسُوا النَّاسَ أَشْيَاءَهُمْ, شرم کرو, گھاٹا نہ دولو, چیزاں میں گھاٹا نہ کرو, ملاوٹ نہ کرو, چیز خریدو. اللہ دا رسول کیا شعیب علیہ السلام. حضرت موسیٰ علیہ السلام فرعون دے ملک چوں جس لئے آپ قتل کر بیٹھے سن, مکہ مار کے قتل کر بیٹھے سن. آپ فرعون دا ملک چھڑ کے تے کیڑے نبی دے ملک وچ گئے سن پتہ ہے؟ شعیب علیہ السلام.
آپ دا شہر دا نام سی ملک دا نام سی مدین. حضرت موسیٰ علیہ السلام ادھر گئے سن. توجہ ہے. حضرت موسیٰ علیہ السلام حضرت شعیب علیہ السلام دے ملک وچ گئے سن. اشارہ ہے لبدا ہے کہ فرعون نال مقابلہ کرنا ہوئے نا تو کوئی شعیب لبنا پیندا ہے. کیونکہ مقابلہ فرعون نال ہونا سی نا آپ دا. تے گئے کتنے 10 سال حضرت شعیب علیہ السلام دے ملک. سونیا شعیب علیہ السلام نے اپنی قوم نو ڈکیا ملاوٹ نہیں کرنی بے ایمانی نہیں کرنی جھوٹ نہیں بولنا گھٹ نہیں تولنا وزن پورا رکھے ناپ تول صحیح کریا کرو چیزاں ملاوٹ نہ کریا کرو. قوم کٹھی ہو گئے جڑے کافر سن انہاں کے حضرت شعیب علیہ السلام کہنے لگے شعیب اساں ماننے تو نمازی بندہ ہے. توجہ نہیں فرمائی. اساں ماننے تو نمازی تو اللہ دی عبادت کرنا لیکن یہ دس تیری نماز یہ کہندی ہے کہ اساں ایک تے اپنے خدا چھڈیے. تیری نماز تینوں یہ کہندی ہے کہ تو سوٹا لے کے ساڈے دوالے ہو جائے. توجہ ہے. تیری نماز یہ کہندی ہے کہ اساں اپنی عبادت جڑی اساں کرنے ہیں بتاں دی پوجا او چھڈیے. نمبر 1. دوسرا وان نفعل فی اموالنا ما نشاء. یہ جڑا اساں اپنے مال وچ مرضی اپنی کرنے ہاں تے جویں مرضی ملاوٹ کرنے ہاں یہ ملاوٹ بھی چھڈ دئیے کاٹ تولنا بھی چھڈ دئیے سارا کچھ اساں چھڈیے. کیوں چھڈیے؟ تیری نماز کہندی ہے تینوں تو اپنی نماز پڑھ اساں اپنے بت پوجنے ہاں تو پڑھ اسی چیزاں بنانے ہاں بھاویں گھٹ تولیے بھاویں ود تولیے بھاویں جو مرضی کریے ملاوٹ. تیری نماز اپنی تھاں تے ساڈا کام اپنی تھاں تے تو ساڈے دوالے کیوں ہو جانا ہے؟ تیری نماز یہ کہندی ہے وہ تیری اپنی عبادت اپنی تھاں تے مذہب تیرا اپنی تھاں تے دنیا داری ساڈی اپنی تھاں تے تو جڑا چک دین وچ واڑنا ہے ساڈی دنیا داری دے تو کبانا. قاری امجد صاحب نہ ایویں ہی ہے قرآن میں ڈنڈی واری بیٹھا آ ویکھ لو تواڈے پنڈ دے بندے دی گواہی. رب وحدہ لا شریک مولا سونا دس رہا ہے یہ گل کافر کردے سن. دنیا اپنی تھان دے دین دنیا میں نہ آئے. یہ کوئی تک بن دیا نماز پڑھ مولوی نماز اپنی تھان دے کلب اپنی تھان دے نماز اپنی تھان تے ڈانس اپنی تھان تے تا کر کے ادھروں نماز ہوے نماز تو بعد نال ہی ٹی وی دے اوتے ہزاراں مجرے آ جاندے نے اذان بھی ہوندی ہے نال کنجر خانہ بھی ہو جاندا ہے. وہ لانتی ہوئے کی کیتی کھڑے ہو وہ آندے نے نماز اپنی تھان تے